دوہڑا سن کے۔ دیس آلیا نہ چھیڑ اساں پردیسیاں نوں، ساڈے حال مزید نہ پچھیں۔ تینوں دکھ سوا اساں کے دسنا، ساتھوں دکھ شدید نہ پچھیں۔ فی الحال امید اے وطناں دی، سانوں ہور امید نہ پچھیں۔ کیویں گزاریاں عمیر پردیس دے وچ، سانوں بالکل عید نہ پچھیں۔ تے کیویں آئی اے یاد غریباں دی، کہیں بھلیو یاد دیوائی نی۔ کہیں راہ دسنی ساڈی جھگیاں دے، کیویں اجڑے ذہن تے آئی نی۔ تے توں ادوں واپس کیویں مڑ آیا ہیں، جدے ونج کے سجن بنائے نی۔ بے بھرمیاں غیر دے لڑ لگ کے، ساتھے آن شریک ہسائے نی۔ میاں صاحب، سارے ملک نوں مخلص ٹھل سکنا، ہک توں نہ مان تروڑیں۔ ہتھ پائیں نہ میرے جذبیاں نوں، موڈھے غیر دے نال نہ جوڑیں۔ تے پتہ کوئی نہیں یار حیاتی دا، مکھ جیندیاں سجن نہ موڑیں۔ مینوں یار شریک دا ڈر کوئی نہیں، ہک توں بندہ ساتھ نہ چھوڑیں۔ میاں صاحب، کسے سائے جے قیمتی گاہنے وانگوں سجناں دا خیال رکھیوے۔ کسے سائے جے قیمتی گاہنے وانگوں سجناں دا خیال رکھیوے۔ جتھوں منٹ وی پھٹ کے سال دسیوے، اوہنوں موڈھیاں نال رکھیوے۔ تے دل دے کے لے لئیے لوہے دا چھلا، اوہنوں ظفر سنبھال رکھیوے۔ او بد نسلے سجن توں بہتر اے، کتا نسل دا پال رکھیوے۔ میاں صاحب، دو لفظاں تے مک دنیا گئی، ہک دکھ تے دوجا سکھ اے۔ سکھ ویکھ کے سجن بھج آمدن، چھڈ ویندن ویکھ کے دکھ اے۔ انہاں دو صورتاں وچ اساں نہیں پرتایا مکھ اے۔ تینوں دتی زبان وچ پھسے ودیاں نے تے رناں دی کیہڑی بکھ اے۔ مہر منور عباس بھروانہ صاحب۔ میں درد غریب ہوں تے منت کریناں، میرے نال نہ جوڑ بنائے۔ کوئی بشر وی محض غریباں دا نہیں ہو سکدا سنگت نبھائے۔ تے دولت منداں دے بنگلیاں دی تینوں لگنی جدن ہوا اے، توں آکھنا اے توں قیصرا کجھ نہیں لگدا، کہیں قسمت کون خدا اے۔ میاں صاحب، ضداں نال حیات دے لائی وتنا ایں، بختاں دے محض گھمنڈ تے۔ تے میرے دشمن نال رلا کے ٹرنا ایں، کھری چرک دی بھوئیں اتے چھنڈ کے۔ تے چنگا رہسیں تیر محبتاں دے، ٹنگ نہیں ازمائش دے جنڈ تے۔ تیری نسل پئی آکھسی ناں رکھنا، ہس ستے ہوئے شیر دی کنڈ تے۔ ہووے بخت تے بیلی بیلی ہوندن، دشمن تاں ہوندا ہی کوئی نہیں۔ اس ویلے کھا لیندن جوٹھیاں بھانڈیاں وچ، قسمیں دھوندا ہی کوئی نہیں۔ جیڑھا ملسی ہسدیاں ہسدیاں ملسی، قسمیں روندا ہی کوئی نہیں۔ ہرے بخت حیات تے ملن کڑیا، جھٹ کول کھلوندا ہی کوئی نہیں۔ شالا وکھن نہ پوین شریفاں نوں، بیلی موسمار ونڈیندن۔ مجبور آں یار اجازت دے، متھے لگیاں انج گھبریسیں۔ تے گھروں جدن پچھیوے آہندن گھر کوئی نہیں۔ گھروں جدن پچھیوے آہندن گھر کوئی نہیں۔ ایہہ لفظ حیات پڑھیندن، جیڑھے ہاں تے لیٹ کے سمدے ہن، اوہ کدی کدی یار دسیندن۔